ایرانی فوج دا مشرق وسطیٰ وچ امریکی فوجی اڈیاں اتے حملے وچ 160 امریکیاں دی ہلاکت دا دعویٰ۔ ایرانی فوج ولوں آکھیا گیا ہے کہ ہلاک تے زخمی امریکی فوجیاں دی مجموعی تعداد 650 ہو گئی۔ ایران دے تل ابیب، خلیجی ممالک وچ امریکی فوجی اڈیاں نوں نشانہ بنان دا سلسلہ جاری۔ پاسداران انقلاب نے آکھیا ہے بحیرہ ہند وچ امریکی نیوی دے تباہ کن جہاز نوں نشانہ بنایا ہے۔ یو کے میری ٹائم دے مطابق فجیرہ دے نیڑے جہاز نوں نقصان پہنچیا، جدکہ عملہ محفوظ رہیا۔ سعودی عرب وچ امریکی سفارت خانے وچ سی آئی اے اسٹیشن نوں مشتبہ ڈرون نال نشانہ بنایا گیا۔ عمارت دی چھت نوں نقصان۔ غیر ملکی میڈیا دے مطابق ایہہ واضح نہیں ہو سکیا کہ حملے وچ سی آئی اے ایجنٹ یا اہلکار جیہڑا ہے اوہ ہلاک یا زخمی ہوئے نیں یا نہیں۔ سعودی عرب دا دو کروز میزائل حملے ناکام بنان دا دعویٰ۔ دبئی وچ امریکی قونصل خانے اتے ڈرون نال حملہ، عمارت وچ لگی اگ اتے قابو پا لیا گیا۔ عرب میڈیا دے مطابق ڈپلومیٹک ایریا جیہڑا ہے اوہ ریسکیو دا عمل جاری ہے۔ دبئی حکومت دا آکھنا ہے واقعے وچ کوئی جانی نقصان نہیں ہویا۔ ایرانی میزائلاں نے خلیج فارس وچ امریکہ دا سب توں وڈا جیہڑا ہے اوہ ریڈار تباہ کر دتا۔ امریکی ریڈار مشرق وسطیٰ وچ 5000 کلومیٹر تک نگرانی دی صلاحیت رکھدا سی۔ امریکی ریڈار دی قیمت 1 بلین ڈالر توں ودھ سی۔